السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اب میں بلا تمہید دعوت خطاب دیتا ہوں شیر پنجاب واضح خوش الہاں حضرت مولانا حافظ محمد یوسف قصروری صاحب حافظہ اللہ تعالی۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربي اشرح لي صدري ويسر لي عمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ وقال النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما رعاني أو رعا من رعاني۔ وقال النبي صلى الله عليه وسلم طوبى لمن رعاني طوبى أو رعا من رعاني۔ وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم۔ وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب، وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واس۔ صاحب اور ساتھیو، تسا احباب نے میرے تو قبل پیغمبر دے دعا نواسیاں دی عظمت اور شان اور مقام نو تسا سنے ہیں۔ حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب دے کولوں اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا اور تسا احباب دا سننا اور اس مسجد دی انتظامیہ دا اے پروگرام کروانا، میرے بچے بھی، بھائی بھی، احتشام الحق صاحب اور انہاں دے رفقاء جو کہ جنہاں نے انتظام و اہتمام کیتا ہے، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دو آمین۔ تو آج دی ایک کانفرنس سے پروگرام
سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ تو میں انشاءاللہ تعالی چند باتاں عظمت صحابہ دے حوالے نا، پھر انشاءاللہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے نا چند گزارشات پیش کرانگا۔ پہلے نمبر تے پیغمبر دے صحابی دی عظمت اور شان جیڑی ہے نا، وہ پوری کائنات وچوں یکجا جیڑا اللہ نے مقام پیغمبر دے صحابی نو دے چھڑیا ہے نا، وہ مقام کسے نبی دے امتی نو اللہ نے عطا نہیں کی تھا۔ یعنی 1,24,000 کمو پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے، ہر نبی دے صحابی ہوئے نے، کسے دے 10 صحابی، کسے دے 2، کسے دے 50، کسے دے 100۔ کسے صحابی، کسے نبی دے صحابی تے ساتھی نو او مقام نہیں ملیا جڑا مقام رب کائنات نے محمد دے یاراں نو دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ صحابیت دا منصب ہی بڑا اونچا ہے۔ حضرت حسن، حضرت حسین رضی اللہ تعالی عنہما یہ پیغمبر دے نواسے ہی نہیں، نبی علیہ السلام دی بیٹی دے بیٹے ہی نہیں، بلکہ میرے پیغمبر دے صحابی بھی نے، یہ وہ صحابی نے جڑے جمدے ہی صحابی نے، جنہاں نو سند جمدے ہی صحابیت دی ملی ہے۔ اور نبی علیہ السلام نے انہاں دعا نواسیاں واسطے دعاواں بھی کی دیاں۔ آپ نے فرمایا اللہ میں انہاں نہ پیار کرنا، تو بھی انہاں نہ پیار کر۔ اللہ جڑا انہاں نہ پیار کرے، اللہ تو بھی انہاں نہ پیار کر۔ جڑا انہاں نہ بغض رکھدا ہے، میں محمد او دے نہ بغض رکھدا۔ انہاں دی محبت میری محبت ہے، میری محبت رب کائنات دی محبت ہے۔ یہ کوئی چھوٹی گل نہیں کہ نبی علیہ السلام نماز پڑھا رہے نے تے حضرت حسن حسین نبی دے کمر تے چڑھے نے، حسن حسین کمر تے چڑھے نے، آپ نے سجدہ لمحہ کر دیتا ہے۔ صحابی فرماندے نے سانو خدشہ پہ گیا کہ تے خیر ہوئے صحیح، ایک صحابی نے سجدے جو سر چک کے ویکھے کہ حسن حسین پیغمبر دی کمر تے چڑھے نے، آقا نے سجدہ ہی لمحہ کر چھڑے۔ اور پھر صحابی نے کہا اللہ رسول تسی اتار لیں دے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا کہ جنہاں نہ میں پیار کراں انہاں دے نال تسی بھی پیار کریا کرو۔ تو میرے بھائیو جڑا صحیح معنی اچ مسلمان ہے نا، جدے دل چ ایمان ہے، وہ یقیناً آپ دے صحابہ نہ آپ دے نواسیاں نہ محبت کردہ ہے۔ میں آگے چل کے انشاءاللہ بیان کرنا۔ بات ہو رہی سی کہ پیغمبر نو دیکھنا ایمان دی حالت، ایک کتنا بڑا عمل ہے، ایک کتنا کوچا اور سچا عمل ہے۔ سنیے، کوفے دی مسجد ہے، نبی علیہ السلام دے صحابی دو تشریف فرمانے، حضرت مغیرہ بن شعبہ، بڑی توجہ نہ گل سننا لیے، توجہ میرے بار ہے، گوڑے چھڑ دیو۔ حضرت مغیرہ بن شعبہ اور دوسرے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہما۔ سعید بن زید کون نے؟ جنہ دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے۔ ایک خارجی آیا، یہ تو گل میں شروع لگا کرن، توجہ میرے میں، توجہ ہے نا سارے۔ ایک خارجی آیا جدا نا ہے قیس بن القمہ، کوفے دی مسجد آیا، صحابہ نو دیکھیا تے انہیں گالیاں کرنی شروع کر دیتیاں، کنو؟ حضرت علی رضی اللہ تعالیٰ۔ ہن خارجی جڑے سننا وہ علی نو چنگا نہیں سن سمجھ دے۔ یہ تھے پھر ایک حدیث منو یاد آئی، عربی دی کتاب در الصحابہ امام شوقانی رحمہم اللہ، انہاں باب بنے ہیں باب فضائل علی، او دے اندر حدیث لے کے آئے۔ اس حدیث دیا راوی نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ۔ فاطمہ فرماندیاں نے میں ایک پاسے بیٹھی ہاں، سرانے وال علی بیٹھے نے، صبح صبح دا ٹائم ہے، میرے ابا جی تشریف لے آئے تے بہ گئے ساڈے دعا دے درمیان چ، فرماندے نے علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔
رافضی کون نے؟ جنہاں علی نو حد تو زیادہ اگے ودا دیتا ہے، جنہاں نے کیا یا علی مدد دے نعرے مارے، علی نو مشکل کشا، بلکہ اتھوں تک ذاکر کہندے نے اللہ نے اللہ نو پیدا کیتا ہے، مراد کی ہے علی نے اللہ نو پیدا کیتا ہے، کلپ موجود نے بھئی علی نے اللہ نو پیدا کیتا ہے، یعنی اینا توکل ساڈا رب تے نہیں جنہ انہاں دا علی تھے، یعنی اینا قلوب کیتا ہے انہاں نے علی دی محبت۔ فرمایا دوسرے نے خارجی جنہ علی نہ دشمنی کی تھی، بغض رکھیا ہے، علی نو گالیاں دیتی ہیں، کیونکہ حضرت علی نو شہید کرنے والے کون سن؟ خارجی۔ عبد الرحمن بن ملجم کون سی؟ خارجی۔ کون سی؟ خارجی۔ حضرت حسن نے جدو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنا صلح کی تھی، حضرت حسن نو کوفے چ زہر دین والے کون نے؟ خارجی۔ حضرت حسین نو 18,000 خط لکھ کے جلاؤ العیون چ ملا باقر مجلسی نے لکھے ہے، شیعہ عالم دین ذاکر جن نے لکھے اپنی کتاب جلاؤ العیون دے اندر 18,000 خط لکھ کے کوفے بلان والے، کربلا حضرت حسین دے خانوادے نو ذبح کرنے والے، حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ ابن زیاد نو پیش کرنے والے، یہ کون نے؟ یہ سارے خارجی۔ انہیں جدو گالی دیتی، نبی علیہ السلام فرماندے نے علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن۔ راوی کون نے؟ حضرت فاطمہ۔ حدیث سکے باندھے، رجالہ سکاتن، راوی سارے سکا لے، میں کچی بلی گل کرن دا قائل نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا علی اے میری امت دے شیعہ ہون گے، ولا تشاربو ہو ولا تواکلو ہو ولا تجالسو ہو ولا تناکہو، انہاں نہ بہنا بھی نہیں، کھانا بھی نہیں، پینا بھی نہیں، انہاں کو رشتہ لینا بھی نہیں تے دینا بھی نہیں۔ وہ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ؟ میرے بھائیو اے ہی مسلک اے ہی منہج ہے۔ جدو انہیں انی گل کہی، حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، نبی علیہ السلام نے فرمایا سی من سبا علیاً فقد سبانی، من احب علیاً فقد احبانی، من آزا علیاً فقد آزانی۔ جنہیں علی نو برا پلا کیا انہیں منو کیا ہے، جنہیں علی نو گال کڈی انہیں منو محمد نو گال کڈی، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں منو دکھ دیتا ہے، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ علیہ وسلم۔ اور مومن تے منافق دی علامت ہی ہے کہ مومن علی نہ محبت رکھ دا ہے تے منافق علی نہ پیار کردہ نہیں۔ صحیح مسلم دی روایت۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جڑے لوگ ماں مانتے نے وہی مومن، کیونکہ اما جی عائشہ مومنہ دی ماں ہے۔ ایک بندے نے آن کے کیا نا ماں جی وہ فلانا بندہ تھانو ماں نہیں مانتا، اما جی فرما دیا نے میں مومنہ دی ماں ہاں، میں وہ دی ماں نہیں، میں مومنہ دی ماں ہاں۔ تے جڑا مومن ہے وہ اما جی عائشہ نو ماں مانتا ہے، جڑا مومن ہے وہ دے دل چ حضرت علی دی محبت عقیدت ہے۔ اور ساڈا عقیدہ ہے کہ حضرت حسن بھی جنتی نے، حسین بھی جنتی نے، علی بھی جنتی نے، فاطمہ بھی جنتی ہے۔ کوئی دنیا دا ایسا اہل حدیث نہیں جڑا حسن حسین حضرت علی حضرت فاطمہ نو جنتی نہ ماندا ہوئے، میں انہوں اہل حدیث اہل سنت ہی نہیں ماندا۔ لیکن یارو تھوڑا ساڈا رولا کی یہ لڑائی کا دی، یہ کو زمین دی، تو ہی بھی کہو نا ابو بکر جنتی ہے، عمر جنتی ہے، عثمان جنتی ہے، عائشہ جنتی ہے، خدا دی قسم کھا کے کہنا سارے جھگڑے ہی ختم ہو جائے۔ جھگڑے پیندے ہی اتھوں نے، جدو ابو بکر و عمر تے تبرہ کیتا جاؤں اگے آئیے۔ حضرت سعید بن زیدہ نے سن پیغمبر کو میں حدیث سنی، آقا نے فرمایا سی جیڑا ایک بندے دیاں نیکیاں عمر نو دے برابر ہون۔ حضرت نو علیہ السلام دی عمر کی نہیں ہے 1780 سال، البدایہ چی امام ابن کثیر نے لکھیا ہے، بالکل حسن درجے دی روایت ہے۔ ایک بندہ عمر نو دے برابر اعمال کرے، نیکیاں کرے، روزے رکھے، حج کرے، عمرے کرے، سخاوتاں کرے، او دی عمر نو دی عبادت ایک پلے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلے۔ کو سمجھ آئی جائے؟ فرمایا دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا، ایک
نظارے دا مقابلہ نہیں کر سکتی. پیغمبر نو ایمان دی حالت ایک نظر دیکھنا اتنا اچا اور سچا عمل ہے. جنہیں ایمان دی حالت ویکھیا ایمان دی حالت دنیا تو چلا گیا ہے. جگہ دے پیر کی فرماندے نے؟ فرمایا لا تمس النار مسلمن رعانی او رعا من رعانی. دنیا دے لوگوں نو جہنم دی اگ چھوئے گی بھی نہیں جن نے ایمان دی حالت دے اندر منو ویکھیا انہوں جہنم دی اگ چھوئے گی بھی نہیں تے بلکہ انہوں بھی نہیں چھوئے گی جن نے میرے حسن نو ویکھیا جن نے میرے حسین نو ویکھیا جن نے میرے ابو بکر عمر عثمان نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی. جگہ دے پیر فرماندے نے تو بال من رعانی لوگوں خوشخبری دے دیو جن نے منو ایمان دی حالت ویکھیا انہوں جنت دی خوشخبری دے دیو. تو با اورا من رعانی انہوں بھی جنت دی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا جن نے میرے صحابی نو ویکھیا انہوں بھی جنت دیاں خوشخبریاں دے دیو. ایتھے ہن جڑی میں گل لگا کرن بڑی توجہ نہ سنن والی ہے. جن نے مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری ہے. جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری ہے. 7 دفعہ اسی ویکھیا نبی علیہ السلام نے. ساڈا یقین ہے نا اللہ دے نبی سچے نے. بولیا جے آخری نبی نے. آپ تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا. یقین ہے نا ساڈا یقین ہے قرآن سچی کتاب ہے. ساڈا یقین ہے نبی دی زبان چو جڑے فرامین نکلے نے وہ سچے نے حق نے پاک نے لا شک نے. بغیر ویکھن تو رب نو منیا بغیر ویکھن تو نبی نو منیا بغیر ویکھن تو صحابہ نو منیا بغیر ویکھن تو قرآن نو منیا. آقا علیہ السلام فرماندے نے جن نے بغیر ویکھن تو مینوں منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری ہے. تو ہی اور 7 دے مستحق ہو. اور نبی دی زبان نبوت دی حدیث ہے سلسلہ سیادی تے سکے بند حدیث ہے. کوئی یہ دیچ زوف نہیں. اس واسطے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اللہ پاک فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ دے نے میں اینا دے دلان دے تقوی دا امتحان لیا. ہن ایک حدیث مجھے یاد آئی حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ ہوتا فرماندے نے ان اللہ نظر فی قلوب العباد اللہ نے پوری دنیا دے دلان دے بندیاں دے دلان چے جھانک کے ویکھیا جھانک کے ویکھیا. گل بڑی توجہ نہ سنن والی جے. اللہ دے نے میں بندیاں دے دلاں کنا بندیاں جڑے ہون موجود نے نہیں جڑے ٹر گئے نے جڑے ہے نے جنہ قیامت تک ہونا ہے میں سارے دے دلاں چلاں دے نے میں جھانک کے ویکھیا. فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم سارے دے دلاں چوں مینوں دل پسند آیا تے آمینہ دے لال دا آیا. دا دل منو پسند آیا تے میں انہوں چک کے اپنا نبی تے رسول بنا دیتا ہے. اس تو بعد پھر میں پوری کائنات دے دلان دے بندیاں دے دلان چ چنگیا ہے. لوگوں منو دل پسند آئے نے تے نبی دے صحابہ دے آئے نے میں انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا چھڑے آئے. تے جنہاں نو رب پسند کرے ظالمہ تو کیوں نہیں پسند کردا بھائی وہ بول دے نہیں. جنہاں نو مصطفیٰ پسند کرے تو کیوں نہیں پسند کردا. اللہ فرماندے نے میں انہاں دے دلان دے اتے اولئک کتب فی قلوبہم الایمان اسی انہاں دے دلان دے اتے
اتنے ایمان نو منقش کر دیتا ہے. الا ان حزب اللہ، پھر دنیا دے لوگوں خبردار ہے میری جماعت ہے. اس انداز ذرا شان سمجھے آجے. اے نبی دے صحابہ پاک باز ہستیاں او نے، اے نفوس قدسیہ او لوگ نے جنہاں نے پڑھیا کتے، جنہاں دا مدرسہ بیت اللہ پڑھان والے محمد الرسول اللہ نے، نصاب انہاں دا کتاب اللہ پڑھن والے اصحاب رسول اللہ نے، امتحان لین والا امتحان اللہ، لوگوں انہاں دا رزلٹ رضی اللہ، تمغہ انہاں دا حزب اللہ، جیڑا نہیں مندہ وہ پکا لعنت اللہ. لانتی ہے جیڑا نبی دے صحابہ نو نہیں مندہ، وہ ظالمہ انہاں تے تبرہ کرن لگیا مصطفیٰ نو ہی ویکھ لیا کر. یہ شاگرد کدے نے کنے انہاں دی تربیت کیتی ہے، اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، دوارے تے بیتی، اشارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، اللہ اللہ او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی. جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جاسی. وہ کہنا نبی دے یار بدل گئے، یہی آندے بولو، آندے نے جی نبی دے یار معاذ اللہ بدل گئے. تھوڑے شرکپور دا سکول ہوئے جدی تعداد 500 ہوئے، 496 فیل ہو جان، 4 پاس ہون تے اٹیک کی دے دے بولے آجے ماسٹر تے ہی ہے نا. استاد تے اعتراض ہے، 1,44,000 صحابہ دی جماعت ہے، ایک ظالم اٹھ کے کہے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، اٹیک کی دے دے. آمینہ دلال تے اٹیک ہوندہ ہے، اور ظالمہ تو انہیں بدل کے میں تے کہنا وہ پانی آج تک نہیں بدلیا جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے. زمزم دا پانی لیا گلنا ہی پاگے لے ہوندے ہوگے نہیں، گھر رکھنے کہ نہیں بولو، رکھنے نا گھر رکھی دا کئی سال پیا رہندا، پیلی دا کدی دا مزہ بدلیا، ذائقہ رنگ بدلیا ہوئے. اور جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے، او دا مزہ نہ بدلے، او دا رنگ نہ بدلے، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے. بولو صحابی نو سینہ بھی لگے تے اچھی بولو پسینہ بھی لگے، او کیویں بدل سکدا؟ نبی دا سینہ بھی آلہ تے اچھی بولو پسینہ بھی آلہ. سینہ علم نشرح لکا صدرک ووضعنا عنک وزرک اللذی انقص ظہرک ورفعنا لکا ذکرک. تے پسینہ کی نال ہے حضرت عبداللہ بن ام مکتوم قید رضی اللہ تعالی عنہ اکھاں تو نبی نے تے میرے محبوب نو بڑی جلدی لب لیندے نے. صحابہ نے عبداللہ تو اکھاں تو نبی نے تے نبی نو بڑی جلدی لب لینا. عبداللہ بن ام مکتوم فرماندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے، مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال لنگے نے. لم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لبا تے کلام رب دا
بن کے رسول آیا کل جگدا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا آئیے بڑا آلہ مصرع لگا پڑھ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوگوں حقدار بن گئے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوگوں حقدار بن گئے جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا آئیے میں ہن قرآن دیاں او ایتاں لگا پڑھ جیڑیاں طائف دے اندر عبداللہ بن عباس دے نام نہ ایک لائبریری ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دے نام نہ ایک مسجد ہے اس لائبریری چو پتھر پے نے انہاں پتھران دے ہوتے اے ایتاں حضرت عبداللہ بن عباس نے اپنے قلم نہ لکھیا نے انہاں پتھران تے آج بھی اے ایتاں موجود نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم نبی دے صحابہ کون نے کامیاب بولیے انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو اللہ دنے میں انہاں تے راضیاں انہاں نو اجر عظیم دا پیغام ایک اور مقام سن لو اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون یہ ساریاں صفتہ نبی دے یاراں دیاں یہ تے اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك
علیہم حسنات وکان اللہ غفور الرحیم فمن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذین لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا کراما والذین اذا ذکروا بآیات ربهم لم يخروا علیہا صما وعمیانا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ، شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب۔ میرے بیائیو آؤ نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے لچر گلہ تو پریز کرنے والے اللہ دے راج دین والے آئیے جسمہ دی حفاظت کرنے والے جہاں کائنات لب لے انہیں شرم و حیاء دے پیک کر کائنات کوئی وقات صحیح بولو دے صحیح اہی ولی کنہ نوانے انہیں اتھو ملنگنی کڑی اگلے دربار تے ویچڑی انہیں اتھو لے آن دی آندھنے بھی کرامتی ہے یہ ولی نے جنہیں لوکاں دیا بیٹیاں نو باواں چ لے کے نچ دینے اور رب دا ولی اے ویہلا ولی نے نہ ایک بی بی گرفتار کر کے آندی ہے ادی دی پہنے تے حاتم تائی دی بیٹی سنیا جی ایدہ نا صفا ہے یمن چو انہا گرفتار کر کے آندی ہے کتوں یمن چو آئے نا لے کے تے دا سر ننگا سی ادھر میرے حال ویکھو تے پیغمبر دے سامنے آئی تے آقا نے اپنی کمبل پاک مزمل چادرے دے سر تے رکھ دیتی اینو پیر آندے نے وہ پیر نہیں ہوندا جڑا راتوں رات ہی کٹ کے اللہ ولی ہوئے اسی انہاں نو پیر نہیں مانتے نہ ولی ماننے جڑا ولی قرآن و حدیث دا پابند ہے نا اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے اس ولی دی جتی میرے سر دی پگ گئے صحابہ نالو ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دی اگاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخ دائے ولی او نہیں ہندہ جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندہ جو پنگا کٹاوے نشا پی کے تور دیاں خبران لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھتا نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیا خدا یاد آؤندہ اس واسطے کائنات دے اندر سب تو وڈے ولی کون نے نبی دے ہاں آقا نے دے سر تے پائے جو چادر دی تھی نا تے صحابہ کہنے لگے اللہ رسول یہ تو یہودی دی بیٹی ہے بعد نے لکھیا عیسائی دی بیٹی ہے تو یہودی دی پہن ہے عیسائی دی پہن ہے تو تسا پاک چادرے دے سر تے دے دیتی ادھر میرے حل ویکھو میرے حل آقا فرماندے نے بیٹی یہودی دی ہوئے عیسائی دی ہوئے مجوسی دی ہوئے سکھ دی ہوئے ہندو دی ہوئے مسلمان دی ہوئے محمد دی عدالت ساریاں دیاں عزتاں سانجیاں ہی نے ساریاں دیاں عزتاں سانجیاں ہی نے میرے نبی نے دا خیمہ لا دیتا ہے
مسجد نبوی دے اندر توجہ فرمایا جے خیمے چ جدوں بہ گئی اینو خیمے چ قید کر بلال دی اذان سن دی ہے تے نمازاں چ میرے پیغمبر دی زبان نبوت دا قرآن سن دی ہے بول دے کلمہ پر تھوڑا پتہ نا بلال دی اذان نہیں ہے درو صحابہ چی امام شوکانی لکھ دیں عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے بلال تینو مبارک ہوئے اور بلال آندھنے قادیاں مبارکہ دینا ہے جگہ دے پیر نے فرمایا کہ آمد دے دن بلال جی سوٹری تے بہ کے آئے گا او دے قدم سونے دے ہونگے مہار کستوری دی ہوئے گی مہار سرخ یاقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہونگیاں اللہ کہنگے نبی دیا بانگیا آج میرے عرش دے پائے نہ کھلو جاؤ اذان سنا دے جیڑی اذان مدینے جے کہندہ رہے ہیں سبحان اللہ ایک دن بلال آندے نے سب تو پہلے جنت میں جانا ہے صحابہ نے کی آنا ہے بلال ہوگا کی کہہ رہے ہیں پہلو آمینہ دے لال نے جانا ہے نہیں اللہ دے رسول پہلو میں جانا ہے صحابہ نے محبوب جی بلال کی اندھا پیا سب تو پہلو جنت میں جانا ہے فرمایا بلال کیوں ایک گل کہی ہے جی اللہ رسول میں ہونوی آنا میں پہلو جانا ہے اور نہیں بلال میں پہلے جانا ہے فرمایا نہیں محبوبہ میں پہلے جانا ہے فرمایا او کیویں فرمایا سونے آپ تے فرمان دے ہو جے سوٹنی تے بہ کے میں جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی پہلو ہی داخل ہوئے گا صدقتا یا بلال بول دے نہیں یار بلال کہونے چلدہ زمین تے وے جتیاں دا کھراک جنت جا رہے ہیں سبحان اللہ اور نبی دیو یارو کالے رنگ دے ویو لیکن تھوانو عظمتان اللہ نے نیاں دے دیتیاں نے جڑے آ بیٹھے نہیں اولا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے وہ کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پس روری ہونا ہور کی لینا خدا کو لو جڑے لب حبیب خدا بیٹھے جنہوں آمینہ دا لال مل گیا اور کی چاہید ہے ایک کلمہ پڑھ دیئے مسلمان ہو جان دیئے آن دیئے محبوب جی منو میرے پائی دے کول ادھی دے کول شام دے جنگل چتے پچھاؤ میں انہوں جا کے کما کتھے لکدہ پھرنا ہے کتھے چھپدہ پھرنا ہے اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چرک دیتے ہیں آقا فرما دینے ادھروں کو کافلہ آئے گا نا تینوں وہ دینا پیج دیا گے وہ دینا پیج دوا گے فرمایا نا میں کسے کافلے نہ نہیں جانا جیڑے صحابہ نے یمن چو آندہ ہے وہی منو شام سے چھڑ کے ہوں کنہ اعتماد ہے یار بول دے نہیں تے صفاہا ادھی دی پہنے تے حاتم تائی دی بیٹی حاتم تائی کون سی پتا جی دی سخاوت بڑی مشہور سی جدے بارے چل اللہ آقا نے فرمایا سی حاتم تائی ایڈا وڈا سخی سی اگر زندگی چے ایک دفعہ بھی کہہ دینا کہ اللہ منو معاف کر دے رب نے انہوں معاف کر دینا سی لیکن وہ ایڈا کبردہ ماریا سی انہیں زندگی چے ایک دفعہ بھی رب کو لو معافی نہیں مانگی مال بڑا سی اللہ کلمہ پڑھیا مسلمان کہنے لگی صحابہ ہی چھڑ کے ہونگے ایک کوٹری تینوں بٹھایا صحابہ نو نال لیا تے آپ چل پہ صحابان چل دے شام دے جنگل دے قریب پہنچے نا تے اگوں ادھی نے ویکھیا انہیں دوروں ہی پہچان لیا جڑی سواری تے سوار ہے نا بی بی اے میری ماں جمی پہن صفاہا ہی لگ دی آیا دوڑیا پہن نو اوٹھنی تو اتار دا تے آندہ گلے شکوے باج کرانگے پر پہنا ایک گل دس اینے دن مدینے رہ کے آئیے تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں ایڈے جوانا نہ سفر کر کے آئیے جنگلہ چوں تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں ہون کی آندی ہے اے بی بی کی آندی ہے دشمن دی پہنے تے دشمن دی بیٹی آندی کی ہے وے ویرا او عزتاں تے تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں جو پا کے آئیاں او حیات میں تیریاں کھچ نہیں ویکھیا
جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں وچ ویکھیا والذین هم لفروجہم حافظون تے آندی کی ہے آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پہ ننگے بیریاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرا لئے کیا جائے متھیاں وچ میراب نشانی سیماہم فی وجوہہم من آثاری متھیاں وچ میراب نشانی تے داڑیاں سینے کجل اوے منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل یہ لے گے سی منو لے آئے نی منو ایڈے نی بولے بالے اکھ چاہ انانیو تکیا ایڈے نی کرما والے وے ویرا تو کی انہ دیا صفتاں سننے ویخ انہ دا چالا ویکھن والائی ایکو پیر انہ دا جدا نام محمد آلہ اس واسطے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین ماشاءاللہ او پاک باز ہستیاں نے جنہ دی ہر ادانو اللہ نے اپنا قرآن بنا چھڑے ہر ادان اور کہا دنیا والو تسی احد پہاڑ تے برابر سونا میرے راج خرچ کرو میرے صحابہ دے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا یہ پاک باز ہستیاں اور پھر شہداء دی تے ایک لمبی قطار ہے بڑے بڑے صحابہ نے حضرت زید دی شہادت امیر حمزہ دی شہادت حضرت عثمان حضرت عمر رضی اللہ تعالی عنہم اجمعین انہ دیا شہادتہ اسلام کے موجود میں عبداللہ بن جہش رضی اللہ تعالی عنہ دی شہادت حضرت امیر حمزہ دی علمناک شہادت اس طرح ہی حضرت حسین قید رضی اللہ تعالی عنہ انہ دی شہادت نو واقعہ کربلا دنال نام یاد کیتا جاندہ ہے اور واقعہ کربلا جیڑا ہے اس 60 ہجری کے اندر ہویا ہے واقعہ کربلا حضرت ابو بکر دنیا تو چلے گئے حضرت عمر چلے گئے حضرت عثمان چلے گئے لیکن آج یار لوگ واقعہ کربلا دی آڑ لے کے انہ تینہ ہستیاں نو گالیاں دے دے انہ دا تلق ہی کو نہیں واقعہ کربلا بولو کو تلق ہے بولے آجے 35 ہجری چھ حضرت عثمان بن عفان شہید ہوئے 35 اس تو بعد اگے سلسلہ چل گیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ 35 ہجری تو بعد 25 سال بعد واقعہ کربلا پیش آیا ہے ایک واقعہ ہی 25 سال بعد پیش آیا ہے وہ دے ابو بکر و عمر عثمان دا کی قصور ہے بولو اور واقعہ کربلا انہا کو لمبا چوڑا مولویاں نے کر چھڑیا ہے نا یقین کرو ایک مولوی ٹور گیا اور دیا 5-6 کیسٹا نے واقعہ کربلا تھے 8 کیسٹا انہیں کیا بی بی فاطمہ چاڑو پہ ہی پھیر دیا سن میدان کربلا بندہ آیا انہیں کیا میرے پترہ نے شہید ہونا کہ دے انہوں نے روڑے ہی نہ چوب جان ایڈی ایڈی وڈی انہیں گپ ماری ہے نا جیڈا تھوڑا اپنا شرک پور
ایک پوری داستان بنا دیتی ہے تے کئیاں دا تے پورا مسلک تے منہجی واقعہ کربلا دے چفیرے کو مدانا اور کامی کوئی نہیں۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ شہید کرن تو بعد حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خط لکھے، کوفے والیاں نے 18,000 خط لکھیا۔ جلاء العیون ملا باقر مجلسی دی کتاب 18,000 خط آئے۔ خط جدو انہاں 18,000 لکھیا نا، ایک خط 2 18,000 اور پورا بورا ہی بن جاندہ ہے۔ تے حضرت حسین نے ارادہ کر لیا کہ میں ہن کوفے جانا ہی جانا ہے پاوے جو مرضی ہو۔ حضرت عبداللہ بن عمر، حضرت عبداللہ بن عباس اور دیگر صحابہ فرمان لگے حسین انہاں کوفیاں نے تیرے بابے حضرت علی نو بھی شہید کیتا ہے، انہاں کوفیاں نے حضرت حسن نو بھی زہر دے کے مارے ہیں، شہید کیتا ہے، تے کوفی لا یوفی، کوفیاں نے تیرنا بھی وفا نہیں کرنی، کوفے نہ جائیں۔ حضرت حسین نے اپنے چچا زاد بھائی مسلم بن عقیل نو بھیجیا ہوئی جاؤ حالات دا جائزہ لگا۔ مسلم بن عقیل گئے کوفے دے اندر، کوفی سارے نے مسلم بن عقیل دے ہاتھے بیعت کر لے۔ اللہ اکبر۔ نعمان بن بشیر کوفے دا گورنر سی، نرم دل آدمی سی، بڑا اچھا انسان سی۔ پتہ لگا کہ کوفیاں نے بیعت کی تھی ہے مسلم بن عقیل دے آتے، دمشق دے اندر پیغام پہنچیا جی کوفیاں نے ایویں بیعت کر لئیے مسلم بن عقیل۔ گورنر نو معزول کر کے عبید اللہ ابن زیاد نو گورنر بنا دیتا کوفے دا، یہ سخت آدمی سی، انہیں دھمکیاں لائیاں۔ حضرت مسلم بن عقیل نماز پڑھا رہے نے، پیچھے کوفی کھڑے نے، عبید اللہ بن زیاد دیاں دھمکیاں سنیاں، سلام پھیریا، پیچھے ایک کوفی بھی نہیں۔ اس تو پہلے انہوں نے نا خط لکھوا لیا ہے مسلم بن عقیل دے کولوں حسین نو کہ حسین کوفے دے حالات بڑے سازگار نے، آجو کوفے دے اندر۔ قاصد کوفے چو نکلتا ہے مکے دی طرف خط لے کے، ادھروں مسلم بن عقیل نو عبید اللہ بن زیاد نے شہید کر دیتا ہے۔ اللہ اللہ اللہ، آئیے ذرا غور کیجئے، ادھروں حسین کو خط پہنچتا ہے۔ حضرت حسین بیبیاں بچے پتیجے پتیجیاں ساریاں نو لے کے 72 آدمیاں تے قافلہ مشتمل ہے، مکے چو نکل دینے تے راہ دے وچ پتہ لگ جاندہ ہے جا اللہ اکبر کے مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کہیں دینے میں تو واپس جانا ہے، ہون میں کہ نہیں جانا۔ مسلم بن عقیل دے بھائی کہنے لگے نہیں نہیں، اسی اور مسلم بن عقیل دا بدلہ لین تو بغیر واپس جانا۔ نا اسلام زندہ ہوتا ہے کربلا کے بول دے نہیں، یہ مطلب بدر تو بعد اسلام زندہ نہیں ہویا، احد تو بعد زندہ نہیں ہویا، حنین تبوک تو بعد زندہ نہیں ہویا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت پر حق کے جیڑا حضرت حسین دی شہادت رو نہیں مانتا، میں انہوں مسلمان ہی نہیں مانتا۔ حسین دی عظمت شان مقام اسی ماننے ہیں، لیکن اونا ماننے ہیں جنہ پیغمبر دی زبان نبوت چو نکلے ہیں۔ بہرحال قافلہ واقع کربلا دے میدان چ کرب تے بلا دو لفظ نے، مصیبتاں پریشانی ہی پریشانی۔ چل دے کربلا دے میدان چ پہنچ گئے۔ جدو کربلا دے میدان چ پہنچے نا، ہن اگے جڑے حوالے میں نوٹ کر کے لے آیا نا وہ بڑے اخیر نے۔ پہلا حوالہ ہے ناسخ التواریخ، شیعہ دی بہت بڑی کتاب، بہت بڑی کتاب شیعہ مذہب دی، ناسخ التواریخ، صفحہ نمبر 156 جلد نمبر 6۔ توجہ ہے جے کوئی نہ، صبح دا ٹائم ہے تے ایک بندہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو پوچھ دا ہے، حسین کی گل بڑے پریشان ہو۔ خیمے دے اگے حضرت حسین بیٹھے نے اپنے خیمے دے اگے، تے پوچھن والا پوچھ دا ہے، یہ شیعہ مصنف لکھ دا ہے، تے حضرت حسین آندے نے پریشان نہ ہوا تے کی کراں، اے سارے بورے خطاں دے اینا دینے
آپ ہی بلایا تے ہن آپ ہی مینوں قتل کرنا چاہتے ہیں. حضرت حسین نے دسیا کہ میرے قاتل کون نے؟ کوفی. کوفی انہاں بلایا آپ خط آپ لکھے بلان والے آپ نے تے ہن مینوں بلا کے تے مینوں قتل کرن تے تلے نے. مینوں یقین ہے کہ نہ مینوں قتل کرن تو بغیر چھڈنا نہیں. لیکن دمشق دے اندر اس واقعہ دا یزید نو علم نہیں. ادو کہڑے ٹیلی فون سن. حضرت حسین نے کربلا دے میدان چ کوفیاں دے سامنے 3 شرطاں رکھیاں. بالکل امپورٹڈ بات دس رہے ہیں. پہلی گل ہے مینوں واپس جان دیو. فرمایا بھی نہیں ہونا. فرمایا سرحدات تے جا کے مینوں لڑن دیو. فرمایا حسین یہ بھی نہیں ہونا. تیسری گل اے وے مینوں برائے راست دمشق جا کے یزید نو ملن دیو. فرمایا یہ بھی نہیں ہونا. انہاں شرطاں چوں ایک بھی نہیں. شمر جل جوشن جڑا سی نا وہ عبید اللہ بن زیاد نو کہن لگا ہن حسین ساڈے نرگے چ آیا بچ کے نہ جائے. انہاں ظالماں نے کربلا دے میدان چ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پورے خان وادے نو ذبح کیتا ہے. میں آج پڑھ رہا سا شیعہ اہل بیت حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دی حضرت علامہ صاحب نے 11 کتب دا حوالہ دیتا ہے تے فرماندے نے کربلا دا تذکرہ کر دے ہو. کربلا دے شہداء دا تذکرہ کیوں نہیں کر دے؟ سب تو پہلے جنہیں کربلا دے میدان چ شہادت نوش کی تھی وہ کون ہے؟ وہ ابو بکر بن علی ہے رضی اللہ. دوسرے نمبر تے عمر بن علی، پھر عثمان بن علی، پھر چوتھے نمبر تے جڑا شہید ہویا ابو بکر بن حسن ہے. عمر بن حسن، عثمان بن حسن. 7ویں نمبر تے جڑا شہید ہویا ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین. 9 جڑے شہداء نے ابو بکر و عمر عثمان نے. حضرت علامہ شہیدان نے شہداء دے کربلا دا ذکر کر دے، ابو بکر و عثمان دا ذکر کیوں نہیں کر دے؟ کی رکھیا ہے علی اصغر تے علی اکبر. یہی یاد رکھنا علی تے علی اکبر. علامہ صاحب نے پوری کتب شیعہ چو علی اصغر تے علی اکبر دا نام کھا دیا. کتے علی اصغر علی اکبر دا نام ہے ہی نہیں. تے لوکانو یہ کہندے نے جی حضرت علی دی لڑائی سی کدے نام ابو بکر و عمر. بھی ابو بکر و عمر نے لڑائی سی، پھر اپنے بیٹے دا نام ابو بکر کیوں رکھیا؟ بولو. یعنی حضرت فاطمہ دے فوت ہون تو بعد نکاح علی نے کدے نہ کیتا ہے؟ حضرت امامہ نا. امامہ کون ہے؟ زینب دی بیٹی ہے. حضرت فاطمہ دی بڑی بہن دی بیٹی زینب دی بیٹی امامہ ہے. امامہ بھی نبی دی نواسی ہے. جدو بدر فتح ہویا مال غنیمت آقا تقسیم کر رہے نے، نبی دی گود چ ایک بچی کھیڑ رہی سی، دا نام امامہ سی. امامہ تو بعد حضرت علی نے 9 بیویاں کیتیاں نے. بیٹا پیدا ہویا نام محمد رکھیا. پھر بیٹا پیدا ہویا حضرت حسن نے ابا جی دا نام فرمایا محمد تو بعد اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے. نام کی رکھیا؟ تیجا بیٹا پیدا ابا جی نام فرمایا عمر. چوتھا بیٹا پیدا فرمایا نام عثمان. 5واں بیٹا پیدا ہوا نام اب عباس رکھیا ہے. علی چاچے دا نام بعد اپنے دا نام بعد بیگانیاں دا نام پہلو. حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو پیچھے کیویں کر سکدا ہے؟ وہ بول دے نہیں. حسن دے کر بیٹا پیدا ابا جی نام فرمایا ابو بکر. پھر بیٹا پیدا فرمایا نام عمر. فرمایا پھر بیٹا پیدا فرمایا نام عثمان. حسین دے کر بیٹا پیدا ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھتیجے دا نام بھی ابو بکر، بھائی دا نام بھی ابو بکر، تکو بیٹے دا نام. فرمایا پتر میں چاہنا جس گھر چلی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے. تسی آندے ہو دشمنی سی، میں کہنا رحماء بینہم. بول دے نہیں. آپس دے وچ رحم دل سن. یہ پورا مضمون ہے کہ ہو ہلکا ہے یارا تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن. کربلا دا میدان حضرت حسین رضی اللہ تعالی عنہ
شہید کر دیتے جاندے نے 32 زخم نیزیاں دے نے 33 زخم تلواراں دے نے حضرت حسین دا سر پا کے تھال چ پا کے عبیداللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے حدیث بخاری دی ہے عبیداللہ بن زیاد حسین دے انہاں ہوٹاں تے سوٹیاں ماردا ہے تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عمر 80 سال ہے پیغمبر دا بڑھڑا صحابی تے کول کھڑے نے آندے نے عبیداللہ انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہیا ہے جنہاں ہوٹاں نو نبی اپنے منہ پا کے چوسیا کردا سی آئیے ذرا غور کیجئے ایک زین العابدین بچے نے جنہاں نو کیا جاندہ ہے بچے سن بچے نہیں سن انہاں دی عمر 24 سال ہے زین العابدین کی آندے نے موقع دا گواہ چشم دید گواہ زین العابدین چشم دید اپنی آنکھاں نہ دیکھیا پتہ کی آندے نے انہاں دا بیٹا محمد باقر ہے جدی عمر 24 سال ہے تے عورتاں رون لگ پئیاں تے زین العابدین کی کہندے نے انہا اولائے یبکون فمن قتل غیرہم جدوں کوفیاں دیاں عورتاں نو روندیاں ویکھیا تے زین العابدین کی آندے نے اے کون لوگ نے آپ ہی قتل کرن والے تے آپ ہی رون والے دا مطلب ہے زین العابدین کہندے ساڈے قاتل کون نے بولیا جی نا حضرت حسین آندے نے مینوں قتل کرن والے بلان والے کون نے کوفی لا یوفی حضرت زین العابدین بھی آندے نے انہا اولائی یبکون فمن قتل غیرہم اللہ اکبر انہا تو علاوہ پھر سانو قتل کنے کیتا ہے اگے آنا سیدہ زینب حضرت علی دی بیٹی ہے حضرت حسین دی بہن ہے عبداللہ بن جعفر دی بیوی عبداللہ بن جعفر دی بیوی عبداللہ بن جعفر کون سے حضرت جعفر حضرت علی دے بھائی نے نا جڑے جنگ موتا وچ شہید ہوئے نے انہاں دے بیٹے عبداللہ حضرت علی دے بھتیجے انہاں دی بیوی حضرت علی دی بیٹی فاطمہ دے جگر جو پیٹ چو پیدا ہونے والی ایک زینب سی دوجی انہاں دی بہن ام کلثوم سی ام کلثوم دا رشتہ کینوں دتا ہے حضرت عمر نو شیعہ نہیں مانتے میں شیعہ دیا 17 کتاباں دا حوالہ جمعہ پیش کیتا ہے میں کہا تھوڑے مصنف نے لکھیا ہے کہ حضرت علی کو رشتہ حضرت عمر نے منگیا حضرت عمر دی عمر 52 سال ہے حضرت ام کلثوم دی عمر 17 سال ہے تو فرمان لگے علی رشتہ دے دے میرا رشتہ ناتا محمد دی ذات نالو کٹ گیا نبی دے آہل نالو آقا چلے گئے میری بیٹی جڑی افسہ بیوہ ہو گئی کہ آقا نے فرمایا قیامت دے دن میں انہاں لوگاں دی سفارش کرانگا جڑے میرے اہل بیت ہونگے اہل بیت جو میں کاٹا ہو گیا علی اپنی بیٹی دا رشتہ دے کے منو نبی دے اہل بیت کی شامل کرنا حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح کدے نہ کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال زینب کی آندیاں نے زینب آندیاں نے اللہ کرے جلاؤ العیون دا بھی حوالہ ہے تے ناسخ التواریخ دا بھی حوالہ ہے حضرت زینب آندیاں نے شاءاللہ تسی ایویں ہی پیٹ دے رہو ایویں ہی رون دے رہو تسی روو زیادہ تے ہسو کم زینب نے بد دعا کی تھی ہمیشہ تسی عذاب چی مبتلا رہو دیکھو تھوڑے عذاب نے بول دے نہیں کہ کولیاں پکھا کے کولیاں دے اٹھے نماز پڑھ دے رب نے کیا قیامت نو تے ساڑھنا تو ہون بھی ساڑھ دی مارا کتے زنجیر زنی ہو رہی ہے کتے مکے واج رہے نے جنہ سینیاں جو میرے ابو بکر و عمر دا بغض ہوئے انہا سینیاں دے مکے پر مصیبت ہے مار دے آپ ہونا منو کب ہونا میں مکہ مارا مکہ گئے ساڑھے وابی جو آندہ ہوئے نا پھر دے پانی مانگے دے تانگل کرے پر مار دے تو ہی آپ ہونا حضرت حافظ عبداللہ شیوپوری صاحب فرماندے ہوندے سن جنہ سینیاں دے وچ ابو بکر و عثمان دا بغض ہوئے انہاں سینیاں جو قرآن جمع نہیں ہو سکتا تو کوئی حافظ کے کاری انہاں جو نہیں ملے
کیونکہ تراویاں اس واسطے نہیں پڑھاندے کہ انہوں قرآن یاد ہی نہیں ہوتا. تراویاں تو انہاں دی چھٹی بول دے نہیں. احتجاج تبرسی دی حسین دی بہن فاطمہ تے آندی ہے یا اہل الکوفہ، اے کوفیو کوفے دے لوگو فَكَذَّبْتُمُونَا تسی ساڈی تکذیب کیتی ہے، وَكَفَرْتُمُونَا تسی ساڈی ناشکری کیتی ہے. فرمایا وَرَأَيْتُمْ قِتَالَنَا حَلَالًا وَأَمْوَالَنَا نَهَبًا تسی ساڈے مالاں نو لٹ لیا ہے تے سانو ساریاں نو تساں قتل کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ کما قتلتم جدنا بالامس، اس تو پہلے جویں تساں ساڈے دادے حضرت علی نو شہید کیتا سی ایویں تساں سانو کوفے وچ بلا کے حضرت حسین میرے بھائی نو انہاں دی آل اولاد ساری نو ذبح کر دیتا ہے. او لوگو تسی او لوگو جنہاں علی نو شہید کیتا اور میرے تائے حسن نو شہید کیتا اور اس تو بعد تسی حسین نو بھی شہید کیتا ہے اور حسین دے پورے خانوادے نو شہید کیتا ہے. ہن حضرت فاطمہ حضرت حسین دی بہن ہے، ایدہ کی عقیدہ ہے کہ سانو بلا کے قتل کرنے والے کون نے؟ حضرت سکینہ عمر انہاں دی 25 سال ہے تے حضرت حسین دی بیٹی ہے تے آندی ہے اللہ اکبر کبیرہ قتلتم ابی و اخی و امی و زوجی و جدی. اور کوفے والیو تسی میرے باپ نو قتل کیتا ہے، میرے بھائی نو قتل کیتا ہے، میرے چاچے نو قتل کیتا ہے، میرے خامد نو شہید کیتا ہے اور میرے دادے حضرت علی نو شہید کیتا ہے. حضرت سکینہ نے کہا جدوں میں چھوٹی سا ادو تساں منو یتیم کر چھڑیا تے اج وڈی ہوئی ہیں تے اج منو بیوہ کر چھڑیا جے میرے خامد نو بھی شہید کر کے. میرے بھائیو آئیے ذرا غور کیجئے، میں حضرت ام کلثوم علی دی بیٹی ہے، حسین دی بہن ہے، حضرت عمر دی بیوی ہے. ایک ہی آندیاں نے لَقَتْلُنَا رِجَالُكُمْ تھوڑے مردہ نے سانو قتل کیتا ہے. تے عجیب گل ہے تسی آپ قتل کرنے والے تے تھوڑیاں عورتاں ساڈے تے ویر پانا لیا. حضرت ام کلثوم کی شہادت بھی ہے کہ سانو کوفیاں نے بولو دے صحیح یار. حضرت عبداللہ بن عمر حج دے موقع دے بیٹھے نے تے ایک عراق دا بندہ آیا وہ آندہ جی حالت حرام دے اندر بخاری دی روایت اگر کوئی مکھی مر جائے حرام دی حالت کوئی مچھر مر جائے تے او دی دیت کی ہے یعنی او دا کی پہندہ ہے ہرجانہ. تے حضرت عبداللہ بن عمر نے من آئینا تو کتھو ہے بھائی تو مسئلہ پوچھن دے ہے تو ہے کتھو ہے آندہ جی میں عراق چو آیا. تے حضرت عبداللہ بن عمر نے بڑی عجیب گل ہے مکھی دے قصاص تا تینوں بڑا پیا تے نبی دے نواسے حضرت حسین تے دے خانوادے نو شہید کر دیتا او دا قصاص تے تو ہاں تک دیتا کو مکھی مارن دا قصاص پوچھنے پیا کہ کی دم میں کی ہرجانا ہے تے نبی دے بیٹے حضرت حسین نو شہید کیتا ہے او دے ہرجانے دا تینوں آج تک پتہ نہیں تے مکھی دے قتل دے ہرجانے دا تینوں پتہ لگ گیا. تو میرے بھائیو اللہ تعالیٰ سانو سارے نو اسلام تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آخری حوالہ ہے کتاب مجالس المومنین 241 صفحہ قاضی نور اللہ شوشتری. انہوں نے کہا اے ان کوفے دے لوگ آپ کہہ رہے ہیں بڑے بڑے کوفے دے لوگ بیٹھے نے جدو حضرت حسین نو شہید کر دیتا گیا سارا قافلہ کتھے گیا دمشق دے اندر. حضرت زینب بھی دمشق دے اندر ہی فوت ہوئیاں نے. اگلی گل سنو یزید دی جڑی بیوی سی عبداللہ بن جعفر دی بیٹی سی لیکن وہ زینب دے بطن جو پیدا نہیں ہوئی عبداللہ بن جعفر دی دوسری بیوی دی بیٹی سی وہ بیٹی یزید دی بیوی ہے. آج انہاں دی قبر بھی ہوتے ہی حضرت زینب دی قبر دمشق دے اندر ہے. بیٹھے نے کوفے دے بڑے بڑے چودھری بڑے بڑے لوگ کوفے دے بڑے بڑے لوگ سردار بیٹھے نے کربلا تو بعد تے پتہ کی آندے نے اللہ یہ سانو معاف کر چھڑے
حسین نو بلا کے بد عہدی بھی اسا کیتی تلوار بھی اسا چلائی اسی او دے اتے شرمشار ہاں اللہ اسی توبہ کرنا چاہنے ہیں جس طرح بنی اسرائیل والیاں نے توبہ کیتی ایک دوسرے نو قتل کر کے ایک کوفی خود اقرار کر رہے نے کہ حضرت حسین نو بلان والے بولیا جے بد عہدی کرن والے اسی کوفی تلوار چلان والے اسی کوفی حضرت حسین دے بچیاں نو ذبح کرن والے اسی کوفی حسین دے خانوادے نو ذبح کرن والے اسی کوفی حضرت حسین دی گردن نو دے تن نالو جدا کر کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کرن والے اسی کوفی اسی ان اللہ دے تے توبہ کرنے جویں بنی اسرائیل والے نے توبہ کی تھی کہہ رہے نے حسین نو قتل اسا کیتا ہے اللہ تعالی سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد الصالحین رانا عریب صاحب فوت ہوئے نے 2 سال پہلے کرنٹ لگا سی اللہ تعالیٰ اس جوان دی قبر نو جنت دی کیاری بنائے اچھی کہہ دیو جنہ یہ پروگرام کروایا ہے اللہ تعالیٰ انہاں دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے رب اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جتنے ساڑے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہوں دی بخشش فرما اللہ ساڑے حالات تے رحم فرما ساڑے گناہاں نو درگزر فرما ساڑی نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہوں دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما میرے اللہ جو سنے ہیں سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما حضرت مولانا حنیف عاجز صاحب دے بچے اور انہاں دے لخت جگر حافظ عمیر صاحب حافظ احتشام صاحب انہاں دے بچے سارے ماشاءاللہ دیندار نے اللہ انہاں بچیاں نو دیندار بنائے جنہیں میرے دوست آئے نے اللہ سب دے بچیاں نو دیندار بنا جنہیں علماء مولانا بشیر عاجز صاحب اس طرح دیگر علماء اکرام اللہ سب دانا قبول فرما جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا حاجی مقصود صاحب نو اللہ نیک سوالے بیٹا عطا فرما نیک سوالے اولاد عطا فرما رانا صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا رانا عریب صاحب جتھے ستے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما جنہیں بے نماز نے اللہ نمازی بنا جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما میرے اللہ جنہ دے والدین فوت ہو گئے سب دی بخشش فرما میرے امی ابو چاچو دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میری اہلیہ دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما آج 1 سال ہو گیا ہے میری اہلیہ دنیا تو چلی گئی اللہ تعالیٰ جتھے ہو تیری بندی لیٹی ہے او دی قبر نو اور پائی عبدالحفیظ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ بخشش فرما جنہ دے والدین بیمار نے اللہ صحت عطا فرما اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین تمام احباب